مسلمانوں، ام المومنین حضرت عائشہ صدیقہ، صدیقہ کائنات تے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، ماں بیٹیاں آپس وچ بیٹھیاں نے۔ نبی دے وصال تو بعد دی گل کرن لگا، سجدہ کائنات آندیاں نے، اما جان ذرا جے تے دسو حضور دی نظر وچ عورتاں وچوں مقام کدا زیادہ ہے، مرتبہ کدا زیادہ اچیا کو؟ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ حضرت ام المومنین عائشہ صدیقہ، صدیقہ کائنات، میری تے تہاڈی ماں ام المومنین، کل کائنات دے مسلماناں دی ماں، اما عائشہ صدیقہ دیاں نے، ایک زہرا بیٹی ذرا تسی آپ ہی بیان کر دے وہ۔ حضرت زہرا پاک دیاں نے، اما جان پھر سن لو، تسی غلام ابابکر صدیق دی بیٹی ہو، میں نبیاں دے سلطان دی بیٹی ہاں۔ جان تسی ایک دربان دی بیٹی ہو، میں نبیاں دے سلطان دی بیٹی ہاں۔ اما جان تسی نبی دے غلام دی بیٹی ہو، میں اس نبی دی بیٹی ہاں۔ اما جان رتبہ میرا زیادہ ہے، مرتبہ میرا زیادہ ہے، شان میری زیادہ ہے، عزت میری زیادہ ہے، حضور دی نظر وچ میرا مقام زیادہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ام المومنین عائشہ صدیقہ دیاں نے، اے زہرا اے تے پتا قیامت والے دن لگنا ہے، جدوں تساں ایک غلام علی دی بیوی بن کے اٹھنا ہے، میں نبیاں دے سلطان دی بیوی بن کے اٹھنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ام المومنین عائشہ صدیقہ نال یاندیاں نے، اے سیدہ زہرا، اے طیبہ زہرا، اے طاہرہ زہرا، اے عابدہ زہرا، اے ساجدہ زہرا، نجیرہ زہرا، رفیقہ زہرا، ساجدہ زہرا، حافظہ زہرا، قاریہ زہرا، صابرہ زہرا، اے تے نبی کریم رؤف الرحیم دے متعلق پیاں پوچھدیاں، حضور دی نظر وچ مقام کدا زیادہ ہے، عورتاں وچوں کدا مقام حضور دی نظر چ زیادہ ہے؟ اے فاطمہ، میرے بابا، میرے آقا سرتاج امام الانبیاء نے فرمایا ہے، مینوں عورتاں وچوں سب تو زیادہ عزیز فاطمہ الزہرا ہے، سب تو زیادہ عزیز فاطمہ الزہرا ہے۔ زہرا اے تے حضور دی نظر دا کمال ہے۔ زہرا عائشہ کولوں پوچھ تیرا مقام کی ہے، عائشہ کولوں پوچھ تیرا رتبہ کی ہے، عائشہ کولوں پوچھ تیری حیثیت کی ہے، عائشہ کولوں پوچھ تیری قدر کی ہے، عائشہ دی نظر وچ تیرا مقام کی ہے؟ حضرت ام المومنین عائشہ صدیقہ دیاں نے، اے زہرا، کاش کاش عائشہ صدیقہ نہ بناندا، رب مینوں زہرا تیرے سر دا ایک وال بنا چھڑدا، تیرے سر دا ایک وال بنا چھڑدا۔